آپ دی اکھاں وچوں آنسو جاری نے. آپ نو پوچھا گیا اے مسلم کیوں رو رہے ہو؟ آکھیا پہلی دگا بازی ابن اشعث کر لیا تو میرے اپنی امان تے قائم نہیں رہے گا. آخرکار حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ ابن زیاد دے دربار دے اندر گئے. ابن زیاد دے دربار دے اندر گئے. ابن زیاد نے کیا اے مسلم تسا عوام نو پڑکایا, تسا یعنی کہ تسا غداری کی تھی. آپ نے فرمایا نا میرا آقا حسین حق دا امام, حق دا امام, میں انہاں دا لچیاں انہاں دا سفیرہ. اور کہنے لگا یزید ابن زیاد کہنے لگا کیا تو یزید نو امیر نہیں مندا؟ فرمایا نا میرا امیر حسین, میرا امیر علی المرتضی جڑا کرانا سب تو آلائے. مختصر اس ظالم نے کیا میں تینوں اس طرح شہید کراواں گا جس طرح کہ اسلام نے اندر کسی نو شہید نہ کرایا گیا وے. آپ نے فرمایا تینوں اس سزا وارے تو انجی میں نو شہید کریں گا, لیکن یاد رکھ لے میریاں چند نصیحتانی. ایک وصیت میری اے وے میں کوفے دے اندر فلاں بندے دے کولوں قرضہ لے آوے, میرا کھوڑا جوڑا میری زرہ میری تلوار بیچ کے میرا قرضہ دے دینا. اور دوسری بات وصیت دے وے میرے آقا حسین نو خط لکھ دینا اکھنا سنیا کوفی بے عہد نے کوفی بے وفا نے, لہذا توڑا مسلم توڑے تو قربان ہو گیا بھی تسی کوفے وال نہ آیا جے. اور تیسری میری وصیت دے وے اس کوفے دے اندر میرے دو ننے لال محمد ابراہیم نے, لہذا انہوں مدینہ پہنچا دینا. اس وقت آپ نے یعنی کہ نصیحت کی تھی ادھروں نے جلاد نو حکم دیتا آپ دا سر انور میں یعنی کہ دار الامارات لے جا کے آپ دی صاحب دا سر انور تن نالوں جدا کر دیتا گیا. انا للہ و انا الیہ راجعون. الحمدللہ الحمدللہ وقفا وسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين. شاست حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین
دین است حسین دین پناہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین شاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین شاہ است حسین نہایت ہی واجب الاحترام دوست بزرگو اللہ تعالی جل جلالہ وعم نوالہ وعتم برحانہ اس مالک کائنات دی حمد و صلاۃ و بعد درود و ساکد عالم امام الانبیاء خطیب الانبیاء شب اسرا دے دولا وجہ تخلیق کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اور آپ دی آلی طہارتے لاتعداد مرتبہ درود و سلام عرض کرن تو بعد قرآن کریم فرقان حمید اندروں جڑی آیا مقدسہ تلاوت کرن دا میں شرف حاصل کیتا ہے دعا ہے کہ پاک پروردگار عالم جل و علا منو حق بیانی دی توفیق عطا فرمائی اللہ تعالیٰ نے ساری کائنات نو مروے وجود اندر آندہ اس کائنات وچوں انبیاء نو چنیا جنہاں نو چنیا جاوے انہاں نو مجتبہ کیا جاندہ ہے اللہ نے ساری کائنات جو انبیاء دی جماعت نو چنیا ہویا نو مجتبہ کیا جاندہ ہے انہاں سارے انبیاء بچوں رسول اللہ دی جماعت نو چنیا ہویا دے بچوں جنہاں نو چنیا جاوے انہاں نو مرتضی کیا جاندہ ہے رسول اللہ دے بچوں جنہوں چنیا انہوں مصطفیٰ کیا میں دوبارہ عرض کرنا چاہنا اللہ نے ساری کائنات چوں انبیاء دی جماعت چنی انہاں چنیا ہویا نو مجتبہ کیا جاندہ ہے انہاں انبیاء دے بچوں رسولہ نو چنیا ہویا دے بچوں جنہوں چنیا جاوے انہوں مرتضی کیا جاندہ ہے انہاں رسولہ دے بچوں اکامینہ دے لال نو چنیا انہوں مصطفیٰ فرمایا اللہ اکبر پتہ چلیا
کہ اللہ نے ساری کائنات جو آلہ اپنے نبی نو بنایا، اپنے رسول نو بنایا، اپنے محبوب نو بنایا، اور اس گھرانے نو اور شرف عطا فرمایا، عزت عطا فرمائی، مقام عطا فرمایا کہ مجتبی بھی اس گھرانے دا وے، مرتضی بھی اس گھرانے دا وے، مصطفیٰ بھی اس گھرانے دا وے۔ اللہ نے بڑے بڑے اولو العزم انبیاء چنے، رسول چنے، کسی نے آدم صفی اللہ فرمایا، کسی نے نوح نجیح اللہ فرمایا، کسی نے موسیٰ کلیم اللہ فرمایا، کسی نے جناب ابراہیم خلیل اللہ فرمایا، کسی نے موسیٰ کلیم اللہ فرمایا، کسی نے عیسیٰ روح اللہ فرمایا، میرے آقا نو حبیب اللہ فرمایا۔ میرے آقا نو حضور نو اور مقام و مرتبہ اور عزت عطا فرمائی کہ مسجد اقصی دے اندر سارے نبی میرے آقا دے پیچھے ہاتھ بن کے کھڑے، حق سبحان اللہ۔ میں بہت تفصیل نہیں جانا چاہتا، میں صرف دسنا یہ چاہنا کہ آج دے دن جس نبی دے خاندانوں تے کیتا گیا، جس رسول دے گھروں اجاڑیا گیا، جس نبی دے خاندانوں ذبح کیتا گیا، اس نبی نو سب تو والا، سب تو بالا وجہ تخلیق کائنات فرمایا سونیا اگر میں تینوں نہ پیدا کردہ تو میں کچھ بھی پیدا نہ کردہ، نہ زمینوں پیدا کردہ، نہ زمانوں پیدا کردہ، نہ مکینوں پیدا کردہ، نہ مکانوں پیدا کردہ، نہ لہنوں پیدا کردہ، نہ قلموں پیدا کردہ، نہ عرش نو بناندہ، نہ فرش نو بناندہ، نہ آدم نو بناندہ، نہ نوح نو بناندہ، نہ عیسیٰ نو بناندہ، نہ موسیٰ نو بناندہ، کایا کہ کوئی شابی نہ بناندہ، لولا کما خلقت الافلاق، میں آسمان نہ بناندہ، اے سونیا اگر تینوں نہ بنانا ہوندہ، لولا کما خلقت دنیا، میں دنیا نو پیدا نہ کردہ، لولا کما اظہرت الربوبیہ، میں اپنا رب ہونا ظاہر نہ کردہ، پتہ چلیا اللہ تعالیٰ نے کائنات نو بنایا، کائنات دا ذرہ ذرہ بنایا، ہوا دے چوکے بنائے، دریاواں دی توغانی بنائی، شجر و حجر نو بنایا، عرش و کرسی نو بنایا، لوح و قلم نو بنایا، کائنات نو ماروے وجود دے اندر آندا، اس پیارے پیغمبر دا صدقہ اللہ اکبر بنا کے فرمایا لوگو اے میرا محبوب ہے، اے میرا پیارا ہے، جنہیں اینو ناراض کیتا انہیں مینو ناراض کیتا، جنہیں اینو راضی کیتا انہیں مینو راضی کیتا، اور بنا کے مختصر دسنا چاہنا میرے رب نے اعلان فرمایا اے محبوب انہا لوکانو کہہ دے وہ قل لا اسالکم علیہ اجران الا المودۃ فی القربى، اے محبوب انہا لوکانو کہو میں کسے قسم دے اجر دا سوال نہیں کرتا، اگر سوال کرنا الا المودۃ فی القربى، یہ چاہنا میرے قریبیاں نال مودت۔ محترم سامعین حضرات، میں صرف گزارش کرنا چاہنا کہ جو سانو قرآن نے دیتا، جو رسول نے دیتا، کیا اسی او دیتے قائم دائمہ یا علماء سودے اور یعنی کہ مروانیاں اور یزیدیہ دیتے یا بات یاد رکھنا ساڑھا جسم ختم ہو سکتا ہے، اسی اپنیاں جانا دے نظرانے دے سکنے اور اپنے آقا حسین دا نام نہیں چھڑ سکتے، حسن دا نام نہیں چھڑ سکتے، علی دا نام نہیں چھڑ سکتے، زہرہ دا نام نہیں چھڑ سکتے، کیونکہ رسول معظم، رسول دو جہاں کائنات دے پیارے آقا میرے پیارے محبوب آپنوں رب کعبہ نے فرمایا
اے محبوب انہاں لوکاں نوں کہہ دیو میں کسے قسم دے اجر دا سوال نہیں کردا اگر سوال کرنا الا المودتا فی القربہ اپنے قریبیاں دی محبت چاہنا مودت چاہنا رب نے اور کچھ نہیں منگیا اور کوئی سوال نہیں کیتا رسول نے اور کوئی سوال نہیں کیتا صرف ایک ہی سوال کیتا اے مسلمان اپنے گریبان نو چانگ اپنے زمین نو چھنجوڑ اپنے آپ نو بیخ اپنے زمین چھاتی مار کیا تو اللہ اور اس رسول دے حکم نو من لیا نہیں منیا جنہ نہیں منیا او یزید بن گئے شمر ملون بن گئے جنہ منیا او ہور بن گیا او حضرت سلمان فارسی بن گیا او جناب عمار بن یاسر بن گیا لیکن بات یاد رکھ لو حضرات گرامی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اللہ دا قرآن پڑھ کے دسیا کہ لوگوں میرا رب کہندا وے کسے شادی ضرورت نہیں صرف میرے نبی دی آلل مودت کرو محبت کرو جدو آیات نازل ہوئی اللہ دے پیارے نبی دے صحابہ نے عرض کی تھی اے سنیا اے کمنی والیا اے پیارے آقا دسو او کیڑیاں شخصیات نے او کیڑیاں اولو العظمتیاں نے جنہ دی محبت ساڑھے تے فرض ہو گئی ہے آمینہ دے لال عبداللہ دے چل آپ نے فرمایا اے صحابہ او علیہ اکو سبحان اللہ مزانیہ اچھی اکو سبحان اللہ آج جڑا دن ہے نا اس دن دے مطابق جوش نال پیار نال محبت نال میں نے پتہ بڑا غمغین دینے بڑے پریشان مومن اس واسطے جدوں اینا دا ذکر آوے سبحان اللہ ضرور کہہ دے وہ آکو سبحان اللہ اللہ اکبر آمینہ دلال نے فرمایا جنہ دی محبت قرآن ساڑھے تے فرض ہو گئی ہے او علی فاطمہ حسن حسین اور میں بات عرض کر لگا قرآن دا حکم وے رسول دا حکم وے فرمایا حسن حسین میرے جنتی جوانہ دے سردار نے جنہیں انہاں نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا جنہیں انہاں نال عداوت رکھی انہیں میرے نال عداوت رکھی ہن قرآن دا حکمی انہاں نال پیار دا انہاں نال محبت دا انہاں نال عشق دا اور اے ساڑے سنیاں دے پیر نے مومنہ دے پیر نے علی پیرے حسن پیرے حسین پیرے حضرات گرامی جڑا بندہ اٹھ کے اپنے آقا نا آقا دی گستاخی کرے گا آقا دا گستاخ بنے گا قرآن دا انکار کر دے گا رسول دا انکار کر دے گا اور دار اسلام تو خارج ہو جاوے گا کیونکہ انہیں اللہ دا حکم نہیں منیا انہیں رسول دا حکم نہیں منیا اللہ دا حکم سی میرے پیارے نبی دی آل نہ محبت کرو پیار کرو عشق کرو آؤ میں کدو حدیثہ عرض کر کے اپنے موضوع لانا چاہنا بات عرض کر رہا ہوا کہ جناب آمینہ دلال عبداللہ دے چل میرے تیرے پیارے آقا آپ نے حجت الوداع دے موقع دے خطبہ ارشاد فرمایا لوگوں میں تو آنے ویت دو وزنی چیزاں چھڑ کے جا رہا ہوا جڑا یہ نال وپستہ ہو جاوے گا نجات پا جاوے گا جڑا یہ نالو چھڑ دے گا تباہ و برباد ہو جاوے گا حضور کیڑیاں چیزاں فرمایا ایک اللہ دا قرآن ایک اللہ دا خوشبر اللہ دا قرآن اور دوسری نبی پاک نے فرمایا میری آل ہے میری اہل بیت ہے جڑا قرآن نو چھڑے گا وہ بھی گمراہ ہو جائے گا جڑا اہل بیت نو چھڑے گا وہ بھی گمراہ ہو جائے گا میں بارگاہ رسالت دے اندر عرض کی تھی پیارے آقا کی وجائے تو ساں اہل بیت اور قرآن نو لازم و ملزوم فرمایا قرآن اور صحابہ نو لازم و ملزوم کیوں نہیں فرمایا جواب آیا اصحاب رسول
50 سال 60 سال 70 سال 100 سال تیکر زندہ رہن گے اس کے بعد صحابیت ختم ہو جائے گی قرآن اکلا رہ جائے گا لیکن آل رسول اے تاک قیامت رہن گے تے قرآن دا ساتھ اہل بیت نہ روے گا اللہ اکبر کدے قرآن بچان دیواری آئی تے علی المرتضی آپ نے میدان دے اندر آئی کدے قرآن پاک دی حفاظت دیواری آئی حسن مصطفیٰ میدان چاہے کدے جناب قرآن دی واری بچان دی آئی حسین شہید کربلا آپ میدان چاہے فرمایا لوگو یاد رکھ لو میں اپنا سب کچھ قربان کر دیاں گا اپنا علی اکبر قربان کر دیاں گا علی اصغر قربان کر دیاں گا آنا محمد قربان کر دیاں گا لیکن اپنے نانے دے دین تے آنچ نہیں آنے اکو سبحان اللہ جدوں دین تے اوکھا ٹائم آیا دین دا غدار اسلام دا غدار یزید ابن معاویہ اور سارے یزیدی جدوں نہ چاہیا کسی حسین ابن علی کو لو بیعت لئیے آپ نے فرمایا یاد رکھ لو میری بیعت رسول اللہ دی بیعت ہے میری بیعت آدم علیہ السلام دی بیعت ہے میری بیعت نوح علیہ السلام دی بیعت ہے میری بیعت شیس علیہ السلام دی بیعت ہے میں علی دا لالا یاد رکھنا یزید تو او شخصیں اللہ اکبر میں کہنا ایک باندر نچان والا باندر اے چاندہ سی میں شیران دے بچے دے کولوں شیران دے بچے شیر کولوں بیعت للہ لیکن انہوں نے فرمایا میں علی دا پتارا میں زہرہ دا لاڈلا ماں میں حسن دا پیارا ماں میں سب کچھ قربان کر دیاں گا لیکن تیرے ہاتھ دے بیعت نہیں کراں گا شاعر نے خوب اندازت کیا میرے امام علی مقام آپ فرمان دے ہونے گے کوئی شرط نانے دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دیا جائے پر نانے دا زندہ اسلام رہ جائے تیرے تے میرے پیارے آقا حسین علیہ السلام آپ نے فرمایا یزید تم دین دیا حدہ توڑن والا میں دین دا باغی ہیں اور تو یعنی کہ بندران دے ناچ کران والا میں تو لوتی فیل کرن والا میں تیرے ہاتھ تے بیعت نہیں کر سکدا میں پاکا میں عالما میں علی دا لالا میں زہرہ دا پیارا نور نظارہ میں نبی مختار دا پیارا لاڈلاما لہذا میں تیرے ہاتھ تے بیعت نہیں کرانگا اللہ اکبر حضور نبی کریم علیہ السلام آپ دے پیارے لال جناب حضرت پیارے امام حسین علیہ السلام آپ نے فرمایا اے کوئی شرط نانے دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دی اج پر نانی دا زندہ اسلام رہ جائے اور مدینے دے والی جڑے نے مدینے دے مالک و مختار جڑے نے ساری کائنات دے مالک و مختار جڑے نے انہاں تے مدینے دیاں گلیاں تنگ کر دیتیاں گئیاں میرے آقا حسین علیہ السلام مختصر دسناوا مدینہ المنورہ نے چھڑ کے آپ مکہ المکرمہ دی طرف رواں دوایا ہو گیا اور مدینے دی گلی گلی چیخ اٹھی جدوں کربلا دا شاہ سوار ٹریا انج کوئی نہیں ٹردا جی میں فاطمہ دا لال چھڑ کر باہر ٹریا جناب آقا حسین علیہ السلام آپ نے اس وقت مدینہ چھڑیا مکہ المکرمہ دے اندر آپ نے اپنی راس کر لئی 8 ذی الحجہ نو آپ نے مدینہ مکہ بھی چھڑن دا ارادہ کیتا کیونکہ امیر شام جڑا وے اور دنیا دا کتا جڑا وے انہیں حاجیاں دے روپ دے اندر ایسے دشمنان نے اہل بیت نو بھیجیا امام حسین علیہ السلام نو علیہ باللہ کعبے دا طواف کر دیا شہید کر دیتا جاوے آپ نے فرمایا
फरमाया मैं काबे दी हुरमत नूं पमाल नहीं करांगा। अल्लाहु अकबर। आपने अपने काफले नूं चलन दा हुक्म दिता, लेकिन आप दे रुफाका आप दे साथियां ने अर्ज कीती आका ऐ सोनिया तुसी नवासा रसूल हो, तुसी नूर दीदा बतौल हो, तुसी हसन मुश्तबा दे प्यारे हो। ऐ प्यारे आका दुनिया कायनात एक कोई नवासा रसूल हुसैन ही बने अली है। प्यारे आका अगर तुसी करबला दे अंदर जाओगे खुदा ना खास्ता तुसी शहीद कर दिते गए, असी गुलाम बना ले जावांगे, साडे ते यजीद जेड़ा वे जुल्म ज़्यादतियां करेगा, लिहाजा आका ना जाओ। आपने फरमाया मैं अपने नाना जान नाल वादा कर चुकिया वा, लिहाजा नाना जान दे दीन ते औखा वक्त आ गया वे, मैं अपना सब कुछ कुर्बान करके दीन जिंदा कर देवांगा। या अली आप दे रुफाका ने की आका है प्यारे आका हुसैन अलैहिस्सलाम अपना कोई यानी कि सफीर भेजो और कूफे दे हालात वाकफियत करके सारी अगाई तुहानू देवेगा। अगर हालात साजगार होंगे चले जाना। आपने फरमाया काफ़ी कूफिया ने मैनू खतूत भेजे ने। अल्लाह अकबर। उन्हें क्या तुसी हक दे इमाम हो, अगर तुसी नहीं आवोगे असी कल क़यामत वाले दिन रब्बे काबा दी बारगाह उज़र पेश करांगे, तुहाडी शिकायत लावांगे। आप दीन दे मावाली सन, आप दीन दे मालक सन, आप जन्नत दे मालक सन। आपने फरमाया आख्या मैं जरूर जावांगा, आख्या तुहाडी मैं ए सलाह ए मशवरा मन लेना वा, अपने प्यारे भाई मुस्लिम बिन अकील नूं भेजना वा, और जाके मैं हालात तो आगाह कर देंगे। अगर हालात ठीक होंगे मैं चला जावांगा। हजरत मुस्लिम बिन अकील रजी अल्लाह तआला नो अपने नन्हे नन्हे दो साहबजादे मुहम्मद इब्राहिम नो नाल लैके कूफा रवां दवा हो गए। जदों जनाब हजरत मुस्लिम बिन अकील कूफे दे अंदर पहुंचे, कूफियां ने बड़ा आप दा इस्तकबाल किया, खैर मुकदम किया, उन्हां दे पैरां दी खाक नो चुम के सीने नाल लाया, अपने मथे नाल लाया, आख्या हजूर अहलाओ असहलाओ व मरहबा, हजूर तुसी आ गए हो, असी तुहाडे हत्थां ते बैत करांगे। अल्लाहु अकबर। आखिरकार एक दिन दे अंदर ही 18,000 कूफी ने हजरत मुस्लिम ने हत्थां ते बैत कर लई। अल्लाहु अकबर। कुछ दिन गुजरन तो बाद 40,000 तिकर तादाद पहुंच गई। हजरत मुस्लिम बिन अकील आप लोगों ने कोलों सजादा रसूल नूर दीदा बतूल हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम आप दी बैत ले रहा नहीं। अल्लाहु अकबर। उधरों हजरत मुस्लिम बिन अकील आपने अरीजा लिखिया, खत लिखिया, हजूर कूफे दे अंदर लोग मरन वास्ते तैयार ने, मर मिटन वास्ते तैयार ने, कहंदे ने असीं हक दा साथ देवांगे, असीं हक दे इमाम दे हथ दे बैत करांगे। यजीद जिहड़ा वे दुनिया दा कुत्ता वे और दीन दा बागी है, लिहाजा असीं ओदी बैत तोड़ना चाहते हैं। लिहाजा आका जितना जल्दी हो सकदा है तशरीफ ले आवो, आप तशरीफ ले आवो। मेरे आका हुसैन अलैहिस्सलाम आपनों अरीजा लिखिया, उधरों यानी कि उस कूफे दे अंदर यजीदी जड़े ने यजीद दे तरफदार और कोलियां ते पखरा ने, कोलियां ते उल्ट पुलट रहने कि हजरत नुमान बिन बशीर जड़े गवर्नर ने कूफे दे और कोई भी तदबीर नहीं कर रहा। और उन्हें जाके आखिया ऐ नुमान बिन बशीर तुसी यजीद दे तनख्वाहदार हो, लिहाजा तुहानूं चाहिए कुछ ना कुछ तदबीर करो, या मुस्लिम नूं शहीद कर दियो या इन्हां गिरफ्तार कर लो। आपने फरमाया अल्लाह ना तुहाडी जिंदगी ते मैं सिर्फ नवासा रसूल नो शहीद कर देवा, उन्होंने ताम कैद कर लवा और यजीद दी बैत नहीं कर रहा है। लेकिन याद रख लो नौकरी यार अकीदत यार, अकीदत अकीदत और इश्क और मोहब्बत और
حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ برابر یعنی کہ امام حسین دی بیعت لے رہے ہیں ادھروں ہمارا شخص جڑا بھی اسنو یعنی کہ متعین کیتا گیا جا کے یزید نو ساری خبر دے وا انہیں جا کے کیا اے یزید کوفے دے اندر مسلم بن عقیل آئی نہیں نواسہ رسول دی بیعت لے رہے ہیں 40,000 کوفی جڑا بھی وہ بیعت کر چکیا بھی لہذا پتہ چل دا پیا کوفہ تیرے کلوں جا رہا بھی حتیٰ کہ حجاز بھی تیرے کلوں چلا جائے گا اور ساری سلطنت تیرے کلوں کھولی جائے گی اور ظالم بے ایمان نے اس وقت عبیداللہ ابن زیاد نو جڑا بصری دا گورنر سی انہوں آکیا کہ جا فوراں جا کے مسلم نو شہید کر دے یا مسلم نو قید کر لے اور لوکاں نو ڈرا تمکا اور نواسہ رسول دی بیعت نہ کرن اور نواسہ رسول دا ساتھ نہ دین او ظالم بے ایمان اپنی یعنی کہ چند نال ساتھیانوں نال لے کے جس وقت بصرے تو چلیا اور یعنی کہ مکاری نال او یاری دے نال او حجاز والے رستے والوں حجازی لباس پہن کے جس وقت راہ دے ٹائم کوفے دے اندر داخل آیا کوفے والیاں نے ذہن دے اندر سوچیا امام حسین آگیا نہیں نبی دا لال آگے آوے نبی دا پیارا آگے آوے نبی دا لاڈر آگے آوے او یعنی کہ نعرے مار دے ہوئے آپ دا استقبال کر رہا نہیں لیکن ابن زیاد بد نہاد او کرداریا او یعنی کہ نقاب دے اندر کرداریا اور آخر کار او دارالخلافہ دے قریب جا کے دروازہ کھڑکایا نعمان بن بشیر کہن لگا اے بنی رسول اللہ واپس چلے جاؤ میں تو انہوں اپنی امانت نہیں دے مانگا ابن زیاد کہن لگا او حرام زادیا دروازہ کھول اور نمک حرام دروازہ کھول ابن مرجانہ دی آواز سن کے آنی جڑاوے او دوڑ کے واپس آئے آکھن لگے او کوفے والے آؤ توڑے متیان دا وقت آگے آوے تسی بڑی اہل بیدی محبت دے دعوے کر دے سو اے ابن مرجانہ آگے آوے اور یعنی کہ ساڑھے کلوں پورے بدلے لوے گا اللہ اکبر رات گزری صبح دا ٹائم ہویا ابن زیاد نے مسجد کوفہ دے اندر جلسہ کیتا کہن لگا اے لوگو یزید نے میں نو کوفے دا بھی گورنر بنایا بھی لہذا میں تو انہوں ڈرا رہا ماں جڑا حضرت مسلم دا ساتھ دے گا حسین ابن علی دا ساتھ دے گا او دا سر قلم کر کے او دے دروازے لٹکا دیتا جائے گا اور جڑا یعنی کہ یزید دا ساتھ دے گا انہوں انعام و کرام دیتا جائے گا مختصر دا سناوا او محبت کرنے والے او پیار کرنے والے او محبت دے دعوے دار یزیدی جڑے نے او کوفی جڑے نے ایک کر کے چھڑ دے جا رہا ہے آخر کار جناب حضرت ہانی رضی اللہ تعالیٰ نو مختصر دا سناوا آپ ابن زیاد نے بلایا کہنے لگا ابن زیاد نے بلایا جائے ابن اشد میں کدہ نام لے رہا ماں توجہ نہ سماعت فرمانا اے ابو بکر دا پان جاوے جناب ابو بکر دا پان جا آیا کہ کہنے لگا اے ہانی امیر نو توڑے تے شک پہ گیا بھی لہذا آؤ توڑی تے یعنی کہ صفائی ہو جائے گی آؤ اپنی صفائی پیش کر لاؤ اس وقت ہانی رضی اللہ تعالیٰ نو آپ ابن زیاد دربار دے اندر گئے ابن زیاد کہنے لگا اے ہانی کی وجہ بھی تیرے کر دے اندر مسلمی آکھن لگے ہاں آکھا مسلم میرے حوالے کر دی آپ کہنے لگے او ظالمہ بے ایمانا میں اس نبی دا کلمہ پڑھنا میں اس نبی دا دیوانہ اس سلیدہ پروانہ وا اپنی جان دے سکنا وا لیکن مسلم تیرے حوالے نہیں کرانگا اس ظالم بے ایمان نے ڈنڈا مارے آپ دے ابرو دی اڈی ٹوٹ گئی آخر کار لہو لہان ہو گیا آپ نے فرمایا کون ہے جڑا جا کے میرے قبیلے والے نو کہے گا اگر 10 آدمی میں آ جان میں خلاصی ہو جائے گی میں کیا دو بندی چو چھٹ جاماں آخر کار حضرت ہانی رضی اللہ تعالیٰ نو مختصر دا سنام آپ نو شہید کر دیتا گیا اور آپ دے قبیلے والے الانتقال
الانتقام دے نعرے مار دیوئے حضرت مسلم بن عقیل آپ دے نال آ گئے آنے واہ دے اندر 40,000 کوفی جڑاوے حضرت مسلم بن عقیل دے نالے آئین کے بدلہ لین واسطے جدوں آئے ابن زیاد نے صورتحال نازکنوں میں کیا شیعین کے اسے وقت ابن زیاد نے ابن اشعث اور دیگر مرانوں کیا کہ جاؤ جا کے اپنے اپنے قبیلے والے انواع کو واپس چلے جاؤ مسلم دا ساتھ چھڑ دے وہ ورنہ میں نانو تباہ کو برباد کر دیاں گا امیر شام دیاں فوجہ شامی چوہاں رہیاں نے اللہ اکبر آخر کار سارے ایک ایک کر کے چھڑ گئے آخر کار جنابی مسلم بن عقیل کوفے دیاں گلیاں بازاراں دے اندر اکلے نے آپ دے نال دو صاحبزادے محمد ابراہیم نے آخر کار آپ گلی چوں گزر رہا نے ایک بزرگ نے دروازہ کھولیا کہنے لگا کان آپ نے فرمایا میں مسلمہ میں مسافرہ مدینے دا مسافرہ اللہ اکبر تائید شاعران آپ پچھ کربل دی ترتی تو اے کنہ خیمے لائے نے آپ پچھ کربل دی ترتی تو اے کنہ خیمے لائے نے اینا نوام مسافر نہ جانی اے شہر مدینیوں آئے نے اینا نوام مسافر نہ سمجھی اے شہر مدینیوں آئے نے کدی اکبر کدی اصغر ٹورے کدی اونو محمد وارے نے اینا نوام مسافر نہ سمجھی اے شہر مدینیوں آئے نے مختصر دا سلامہ حضرت یعنی کہ قاضی شرح کہنے لگا کان فرمایا میں مسلم بن عقیلہ علی دا پیارا وا نبی دا پیارا وا اسی مسافرہ مدینے دے اوک پیرا چڑ گیا کہنے لگا حضور معاف کر دے وہ اے لوگ دگا باز نے اے لوگ فریبی نے اے لوگ ظالم نے اے پیارے آقا آقا آپ نے فرمایا اے قاضی شرح اے میرے دو ننے ننے بچیاں نو اپنے کول رکھ لا انہاں نو توڑ با حفاظت مدینہ پہنچا دینا اسی تے شہادت دی غرض تے آئے ساڈا مطلب مقصود شہادت لہذا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ اسے وقت انہاں کوفے دیاں گلیاں بازاراں دے اندر چل دے ہوئے ایک تو انامی عورت دروازے دے سامنے کھڑے نے عورت جڑیے اپنے دروازے چ بیٹھ کے اپنے بیٹے دا انتظار کر رہی ہے اپنے بیٹے دا انتظار پہ کر دیئے اللہ اکبر اس وقت انتظار کر رہی ہے ادھروں حضرت مسلم بن عقیل اس دروازے تے آئے اور مائی کہنے لگی اے جوانا اے جوان کون اس وقت تیرا میرے دروازے تے کھڑا ہونا مناسب نہیں جائے اپنے گھر چلا جا اپنے گھر چلا جا آپ نے فرمایا میں پیاسا ہاں مینوں پانی پلا دے اگر پانی پلاویں گی میں آب کوثر دا مالکا حوض کوثر دا مالکا جنت دے اسی مالکا لہذا میں تینوں تیرے نال جنت دا وعدہ کرنا وا اللہ اکبر کلمے دیوار سانا میرا سلام آوے کلمے دیوار سانا میرا سلام آوے آپ نے فرمایا اے مائی میں جنت دا مالکا حوض کوثر دا مالکا آکیا کون آکیا میں حضرت مسلم بن عقیلہ مائی قدماتے ڈگ پئی قدماتے بوسا دیتا آکیا سنیا کتھے میں کتھے اللہ دے نبی دا نورین یا علی زندہ باد زندہ باد یزیدیت یا یزیدیت سب کو مردہ باد یزیدیت
میرے آقا مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تو انامی عورت مائی میں رسول اللہ دے باغ دا پھلا مائی جڑیے قدمات ڈگ پئی آندیا زور میری لکھ جان قربان میں آل رسول دی نوکرہ آؤ میرے گھر دے اندر پانی پیش کیتا کھانا پیش کیتا بستر پیش کیتا اور خوشی دے نال اپنے گھر دے اندر چکر لا رہی ہے تھوڑی دیر تو بعد خدا حرام زادہ بیٹا نمک حرام بیٹا گھر دے اندر آیا مائی تے خوش سی ساڑھے گھر دے اندر عرشان دا چن آ گیا وے نبی دا لال آ گیا وے علی دا پیارا آ گیا وے وہ اپنے مقدرات ناز کر رہی ہے جدوں بچہ آیا کہن لگی بیٹا ساڑھی قسمت دا ستارہ بلند ہو گیا وے ماں کی ہویا وے کیا ساڑھے کار مسلم بن عقیل آ گیا وے اور ظالم مسکران لگ پیا دل دے اندر خوش ہویا کہن لگا صبح جا کے ابن زیاد نو جا کے دسانگا بڑا مال و دولت ملے گا مینوں یعنی کہ شاباش ملے گی گھوڑا جوڑا ملے گا میری عزت آبرو ود جائے گی اور دروں مائی جڑی ہے انہاں دی خدمت گزاری کر رہی ہے صبح دا ٹائم ہویا او بچہ بدنہا جڑا وے او جنتی ماں دا جہنمی بیٹا جڑا وے جاندہ جا کے ابن زیاد نو کہن لگا آکھیا ابن زیاد اے امیر کوفہ حضرت مسلم بن عقیل ساڑھے کر دے اندر نے انہیں اسے وقت فوجی پیجے فوجیانوں پیجیا گھوڑیانیاں ٹاپانی آواز آ رہی ہے حضرت مسلم بن عقیل آپ نے فرمایا اے مائی کدیاں آواز آنی اور مائی کہن لگی آقا مینوں انج پیا لگ جاوے جی میں ساڑھے گھر دا محاصرہ ہو گیا وے ساڑھے گھر نہ فوجیاں نے گھیر لیا وے آپ نے فرمایا مائی پریشان نہ ہونا اے مائی پریشان نہ ہونا ہاتھ بن کے عرض کی تھی آکھیا آقا میں توڑے دردی نوکارا میرا بیٹا حرام زادہ انہیں جا کے میں یعنی کہ امیر نو شکایت لائیے اللہ اکبر میرے آقا مسلم بن عقیل آپ نے فرمایا مائی کوئی بات نہیں تلوار حیدری تلوار میان چبار کڑی بار گلی دے اندر آ گیا کافی کوفیانوں فنار کیتا کافی کوفیانوں فنار کرن دو بعد ابن اشرس جڑاوے انہیں ویکھیا میدان خالی ہو رہا وے انہیں اسے وقت ابن زیاد نو اے لکھ پیجیا بندے تھوڑے نے اور فوجی پیجو کیونکہ عام بندہ نے علی دا لالے اپنی موجودگی دا احساس پیدا کرو نعرہ لگاؤ ایک دفعہ مسجد در و دیوار ہلن پتہ چلے آج کے اہل بیت بیٹھے ہوئے نعرہ مرو زندہ آباد زندہ آباد مردہ آباد مردہ آباد میرے آقا مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اپنی یعنی کہ انہاں کافی کوفیاں دا مقابلہ کیتا آخر کار صبح تو لے کے دوپہر ہو چکی ہے حضرت مسلم بن عقیل آپ تھک چکے نے بھوک پیاس نال نہ ڈالنے آخر کار ایک دیوار دے نال ٹیک لا کے کھڑے نے ابن اشرس کہن لگا اے مسلم میں تونوں امان دینا وا تونوں امیر کچھ نہیں کبھی گا آؤ میرے نال مفامت کر لینے جا کے یعنی کہ کوئی بات چیتنا معاملہ طے کرنے آپ نے فرمایا جدو میرے نال 40,000 جوان سن میں ادو میاں ملانے گی تھا میں تے چانا وا بات چیتنا بعد حل ہو جاوے آخر کار جناوے مسلم بن عقیل آپ نے ایک خچر تے بٹھایا گیا تلوار آتی چون کھولے گئی آپ دی اکھاں وچوں آنسو جاری نے آپ نے پوچھا گیا
मुसलम क्यों रो रहे हो? आख्या पहली दगाबाजी इब्ने अशज कर लिया तो मेरे अपनी अमान ते कायम नहीं रहेगा। आखिरकार हजरत मुसलम रजी अल्लाह तआला अन्हु इब्ने ज़ियाद दे दरबार दे अंदर गए। इब्ने ज़ियाद दे दरबार दे अंदर गए। इब्ने ज़ियाद ने कहा मुसलम तुसा आवाम नू भड़काया, तुसा यानी कि तुसा गद्दारी की थी। आपने फरमाया ना ना मेरा आका हुसैन हक दा इमाम है, हक दा इमाम है, मैं उन्हां दा लतीया उन्हां दा सफीरा। और कहन लगा यजीद इब्ने ज़ियाद कहन लगा क्या तू यजीद नो अमीर नहीं मनदा? फरमाया ना ना मेरा अमीर हुसैन है, मेरा अमीर अली उल मुर्तज़ा है जड़ा कराना सब तो आला है। मुख्तसर उस जालिम ने कहा मैं तेनू इस तरह शहीद करावांगा जिस तरह के इस्लाम के अंदर किसी को शहीद ना कराया गया वे। आपने फरमाया तेनू इस सजा वारे तू इंजी मैनू शहीद करेगा, लेकिन याद रख ले मेरिया चंद नसीहतां ने। एक वसीयत मेरी ये वे मैं कूफे दे अंदर फलां बंदे दे कोलों कर्जा लिया वे, मेरा खोड़ा जोड़ा मेरी सिरा मेरी तलवार बेच के मेरा कर्जा दे देना। और दूसरी बात वसीयत देवे मेरे आका हुसैन नो खत लिख देना आखना सोनिया कोफी बेअहद ने कोफी बेवफा ने लिहाजा तुहाडा मुसलम तुहाडे तो कुर्बान हो गया वे, तुसी कूफे वाल ना आया जे। और तीसरी मेरी वसीयत देवे इस कूफे दे अंदर मेरे दो नन्हे नन्हे लाल मोहम्मद इब्राहिम ने, लिहाजा उन्होंने मदीना पहुंचा देना। इस वक्त आपने यानी कि नसीहत की थी, उधरों ने जल्लाद नो हुक्म दिता आप दा सरे अनवर मैं यानी कि दारुल अमारा ते ले जाके आप दी साहब दा सरे अनवर तन नालों जुदा कर दिता गया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन।